السلام علیکم دوستو، دنا دسدے آ گھوڑی تے عورت اگر پہلی آواز تے پاس ہو جاوے، سمجھ لو آواز دین والا کوئی مرد آ۔ تے اک ہور گل ویراں نال سانجھی کرنی سی۔ عربیاں دی اک ریاست سی، قدیم وقت دی گل آ۔ تے اوہناں دا گھوڑیاں گھوڑیاں دا بڑا وڈا اصطبل سی۔ اوتھے گھوڑیاں گھوڑیاں دی تعداد زیادہ ہو گئی تے اوہناں نے کہیا، ایہناں دے وچوں پرکھ کریے، ویکھیے کہ نسلی کیہڑا تے نسلی کیہڑا۔ اوہناں نے کیتا، اوہ گھوڑیاں گھوڑیاں نوں جنگل چ لے گئے، چار دیواری کیتی۔ چار دیواری کرن توں بعد اوہناں نے کچھ دن اوہناں نوں بھکھ دی تکلیف دتی، نال ماریا پٹیا، سختی کیتی۔ بھکھ دی تکلیف دین توں بعد اوہناں نے جدوں اوہناں نوں پٹھے پائے نا، تے کئی گھوڑے تے گھوڑیاں بہت جلدی پٹھے کھان چل گئے۔ کئی گھوڑیاں تے گھوڑے اوتھے کھڑے رہ گئے۔ اوہ ایس واسطے اوہناں نے اوہ چارہ کھانا پسند نہیں کیتا، جیہڑے ہتھاں نے، جیہڑے بندیاں نے اوہناں تے ظلم کیتا۔ سختی کرن دی وجہ توں اوہناں نے اوہ چارہ نہیں اوہناں ہتھاں دا کھانا پسند کیتا۔ تے ایداں ای کچھ گل بندیاں دی بنی پئی آ۔ بندے ویکھ لو یار، کیہڑیاں کیہڑیاں حرکتاں کری جاندے۔ بندیاں کولوں بے عزت ہو کے، بندیاں کولوں گالاں کھا کے فیر اوہناں دی لو لو پچھ کری جاندے۔ تے خدا دی قسم اے، ایسے گلاں دے وچ سڑ گئے آں۔ جے کسے نے کوئی گل بدل کے کیتی اے نا، تے اوتھوں اٹھ کے آ گئے آں تے اپنا نقصان کر لیا۔ جے غیرت دوے نا تے ساتھ اپنا ای دوے۔ کیوں غیرت جیہڑی آ، اوہ شیر نوں وی گدڑ بنا دیندی آ۔ تے سیانے دسدے، مرد مقامی تے گھوڑے میدانی۔ تے مرد اونی دیر تک ای مقام تے رہندا، جنی دیر تک اوہدے پچھوں حالات ساتھ دیندے رہندے۔ جدوں حالات خراب ہو جان، مرد مقام توں ہٹ جاندا۔ تے گل ویکھیا کرو، سوچیا کرو، گھوڑیاں والی گل یاد رکھیو۔ غیرت والے تاں اوہ گھوڑے ای سیگے، جنہاں نے اوہ سخت ہتھاں دا کھانا پسند نہیں کیتا۔ تے کئی بندے ایتھے دیکھ لو تسی کی کردے آ تے کی کردے پئے آ، وی اوہناں کولوں بے عزت ہو کے فیر اوہناں دی لو لو پچھ کردے پئے۔